بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا ساریاں دا؟ ٹھیک ٹھاک او؟ تسی ویکھ رہے او تمنا پروگرام تے تمنا پروگرام دے وچ پنجابی شاعری سنائی جاندی اے۔ تہاڈی ساریاں دی نذر اج اک نویں غزل کہ پہلاں تے سی ہسیاں اکھاں، فیر وچھڑ کے چھم چھم وسیاں اکھاں۔ پہلاں تے سی ایہہ ہسیاں اکھاں، فیر وچھڑ کے چھم چھم وسیاں اکھاں۔ یار دی دید اچ کملیاں ہو کے، یار دی دید اچ کملیاں ہو کے، راتاں نوں اٹھ اٹھ نسیاں اکھاں۔ اک اک پل وی اوکھا جاپے، اک اک پل وی اوکھا جاپے، سمدیاں نہیں ایہہ ترسیاں اکھاں۔ روگ اولے لا لئے نیں، روگ اولے لا لئے نیں، ایویں جان کے پھسیاں اکھاں۔ سٹ ہجر دی دل تے کھا کے، سٹ ہجر دی دل تے کھا کے، مڑ نہیں کسے نال رسیاں اکھاں۔ پہلاں تے سی ہسیاں اکھاں، فیر وچھڑ کے چھم چھم وسیاں اکھاں۔ لو جی، ایہہ تے تمنا دی شاعری سی۔ تسی ہن ساریاں نے میرے چینل نوں لائک کرنا اے، سبسکرائب کرنا اے تے زیادہ توں زیادہ شیئر وی کرنا اے تے بیل آئیکن تے پریس وی کرنا اے۔ اور ہمیشہ دی طرح تمنا نوں اپنیاں دعاواں وچ یاد رکھیو۔ رب راکھا۔